علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دی پے علی دی نظر وچ نہیں بولتا جتی پاوے اٹھ کے بیر لگے میری شیر سے سر کونے تینوں اپنا سینہ جلاون دی پے علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دی پے علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ اور پچھلے سردار جاگنا جاگنا خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دی پے علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دی پے علی نال سچے پھرا بھی نرل دے تینوں کوڑیاں نالے رلاون دی پے شاباش یاری سارے اکھنا زندہ باد علی نال سچے پھرا بھی نرل دے تینوں کوڑیاں نالے رلاون دی پے علی نال سچے چکری آلے ہوں جڑا توڑا میار عزاداری جی حوالے نال اگر اس میار تے داد دعا دیو تو میں اپنے میار تے مشرہ پڑھا بولو پڑھئے مشرہ اس میار تے داد دعا سی نالے رلاون دی پے علی نال سچے پھرا بھی نرل دے تینوں کوڑیاں نالے رلاون دی میں مسجد نبوی دا منظر دکھاواں تے حیدر دے بچڑے درد باڑ صحابہ محمد دی کن تے شبیر بیٹھا صحابہ نو سجدے مقابل دی پے شاباش شاباش ماتمی دے ہاتھ بلند بکھنا چاہ رہے ہیں حیدری محمد دی کن تے شبیر بیٹھا صحابہ نو سجدے مقابل دی پے آخری مشرہ شبیر بیٹھا صحابہ نو سجدے مقابل دی پے جتنے کیمرہ میں بھائی جان اٹھنا ذرا تکلیف کرنا کیمرہ روٹیٹ کرنا گمانا متے فوکس کرنا بندہ لاب کے جڑا محمد امتی ہوئے حسین دماتمی ہوئے حسین دی پاک ماں دی عظمت محمد دی پاک دی عظمت سری لا جاوے بھائی جان ہے کتا ہے منون پاک محمد دی پاک دی عزت جپاؤں کیا اور سن لیں دیا کہ جاک پاکے چانن کر کے مشرت بلاد کرنا چاہ رہے ہیں گالکڑی گانا چاہ رہے ہیں پورا پڑال کھڑوں کے داجے حق نہ نہیں ہوتا بھائی جان پر سے فوکس کرنا